کہ صلہ رحمی تو مراد عزیزاں نال رشتہ داراں نال قریبیاں نال چنگے سلوک دا نام صلہ رحمی ہے۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث اس موضوع دے متعلق سماعت فرماؤ۔ صلہ رحمی دے متعلق اللہ دے محبوب علیہ السلام دا فرمانے عالی شان ہے۔ حضور فرمان دے فرمایا اگر کوئی بندہ چاہتا ہے او دی عمر بڑھا دیتی جائے، او دی عمر ود جائے، او دے رزق دے اندر وسعت آ جائے، اللہ او دے رزق دے اندر وسعت عطا کر دے، تے ایسے بندے نو چاہیے صلہ رحمی کرے۔ جڑا چاہندا او دی عمر ودے، او دے رزق دے اندر برکت آ جائے، چنگا سلوک قریبیاں نال کرن لگ جائے، صلہ رحمی اختیار کرے، اللہ عمر وچ بھی برکت پا دے گا، رزق دے اندر بھی برکت ڈال دے گا۔ حدیث رسول عرض کر کے ہوں نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم دا یہ فرمانے عالی شان ہے۔ ایک اور روایت حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ دا قول بیان کر دیں، محدثین دے اندر بہت بڑا نام ہے۔ حضرت عبداللہ ابن عمر فاروق اعظم دے پتر، آپ فرماندے نے اگر کوئی چاہتا ہے او دے مال دے اندر برکت آئے تے گھر دے اندر سکون آئے، مال دے اندر اگر برکت چاہتا ہے تے گھر دے اندر اگر کوئی سکون چاہتا ہے، حضرت ابن عمر فرماندے او صلہ رحمی کرے، چنگا برتاؤ، چنگا سلوک اپنے قریبیاں نال، عزیزاں نال، دوستاں نال، متعات جڑے بندے کام کر دے ہونے یا چل رہا ہوئے نظام، اپنے قریبیاں نال قرابت دے نال چنگا سلوک رکھے، اللہ کریم او دے رزق دے اندر بھی برکت پا دے گا، گھر دے اندر بھی سکون آ جائے گا۔ یہ فرمان حضرت عبداللہ ابن عمر دائے پہلے میں حدیث رسول عرض کیتی ہے جناب دے اگے، اللہ دے محبوب دا فرمان سنائے، حضور فرمان دیں عمر ود جائے گی، صلہ رحمی کرنالے دے رزق دے اندر وسعت آ جائے گی۔ آج سوچو بندے عمر ودان لئی، سکون کرن لئی 2-2 گھنٹے ورزش کر دیں، گھنٹہ دوڑا لان دیں، ورزش کر دیں، وزن چک دیں، دعائیاں استعمال کر دیں، ڈاکٹراں تے حکیماں تے طبیباں دیاں دسیاں یا طریقیاں دے مطابق بندے زندگی گزارنا چاہتے ہیں، کیوں عمر ود جائے۔ میں عرض کر رہی ہوں معاشرے دے اندر تسی دیکھو کوئی کہندا ہے میں خوراک کھان دے طریقے فلاں ماہر غذائیت دے کولوں پوچھے، فلاں ڈاکٹر دے طریقے نال خوراک کھا رہے ہیں، رہن سہن رہے ہیں، کیوں کہ زیادہ عمر جی لواں، سکون نال جیواں، بیماریاں نان، یہ گلاں اپنی جگہ تین، لیکن میں گل محسن انسانیت دی کر رہی ہوں۔ امام الانبیاء سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان عالی شان سنا رہی ہوں۔ آج دنیا دے حکیماں تے طبیباں دیاں گلاں من کے بندہ کہندا ہے عمر ود جائے، عمر ودان دی کوشش کردا ہے، یہ پتہ نہیں صداقت نو پہنچن یا نہ پہنچن، لیکن رب دے محبوب دی گل اہل ایمان دا عقیدہ ہے۔ دنیا دے سکالراں دیاں گلاں غلط ہو سکدیاں، نہ اللہ دا قرآن غلط ہو سکدا ہے، نہ مدینے والے دا فرمان غلط ہو سکدا ہے۔ فرمایا عمر ورزش دے نال نہیں، یعنی مثال دے رہا ہوں، عمر اگر ودانا چاہتا ہے خوراکاں نال، دعائیاں نال عمر نہیں ودی، دعائیاں دے نال، خوراکاں دے نال عمر نہیں ودی۔ اگر عمر ودانا چاہنا ہے حضور پہ فرمان دیں، نبی پاک نے فرمایا اپنے قریبیاں نال چنگا سلوک کرو، اللہ عمر دے اندر بھی برکت پا دے گا تے رزق دے اندر بھی اللہ برکت ڈال دے گا۔ قریبیاں نال چنگا سلوک ہونا چاہیے۔ امام الانبیاء دا فرمان عالی شان ہے، عمر وچ برکت، رزق اندر برکت۔ ایک اور حدیث پاک ہے، نبی پاک دا فرمان عالی شان ہے کہ میدان حشر دے اندر، حشر دے میدان دے اندر اللہ دے محبوب فرمان دیں، اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام دا فرمان عالی شان ہے، حضور فرمان دیں
میدان حشر دے اندر نبی پاک فرماندے فرشتے اعلان کرنگے، ملائکہ فرشتے اعلان کرنگے، نبی پاک صاحب لالاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے فرشتے کہنگے اہل فضل کھڑے ہو جان، تے اہل فضل کھڑے ہو جانگے۔ حضور فرماندے فرشتے کہنگے حکم خدا بندی ہے، تسی بغیر حساب و کتاب جنت دے اندر چلے جاؤ۔ کنہاں نو کیا جائے گا؟ اہل فضل نو۔ پھر فرشتے پوچھن گے تسی اہل فضل کیوں ہو؟ تانوں اہل فضل کیوں کیا جاندا ہے؟ اگوں یہ بندے جواب دین گے اسی اپنے رشتے داراں نال چنگا سلوک کردے رہے ہاں، صلہ رحمی کردے رہے ہاں، انہاں نال اچھے برتاؤ دی وجہ تو اج اللہ کریم نے سانو اہل فضل دے اندر شامل فرما دیتا ہے۔ تے بغیر حساب و کتاب جنت دا انعام انہاں نوں مل جائے گا۔ کس قدر عظمتاں نے، کس قدر برکتاں نے، چنگے سلوک دیاں، صلہ رحمی کرن دیاں، اچھے سلوک، اچھا برتاؤ، قریبیاں تے دستے شفقت رکھن دیاں کیڑیاں عظمتاں، کیڑیاں شاناں۔ ایک صحابی حضور دی بارگاہ چرچ کر دین سیدی یا رسول اللہ سب تو بہتر انسان کون ہے؟ سب تو افضل انسان کون ہے؟ نبی پاک نے ارشاد فرمایا پہلے نمبر تے فرمایا جڑا اللہ کولوں ڈرن والا ہوے، سارے نالوں بہتر انسان ہے۔ کو حدیث تین گلاں کیتیاں، پہلی گل یہ کیتی جڑا اللہ کولوں ڈرن والا ہوے او سارے نالوں بہتر انسان ہے۔ دوسرے نمبر تے ارشاد فرمایا نبی پاک صاحب لالاک نے فرمایا جڑا صلہ رحمی کرن والا ہے، یعنی اپنے قریبیاں نال اچھا برتاؤ کرن والا، اچھا رویہ رکھن والا، فرمایا صلہ رحمی کرن والا افضل انسان ہے۔ تیسرے نمبر تے ارشاد فرمایا نیکی دی دعوت دین والا، برائی تو روکن والا سب تو افضل انسان ہے۔ کو حدیث اندر تین گلاں اللہ تو ڈرے، صلہ رحمی اختیار کرے، نیکی اور برائی تو نیکی دا حکم دے، برائی تو منع کرے، فرمایا بندہ افضل انسان ہے۔ ایک اور حدیث پاک ہے اللہ دے محبوب دا فرمانے عالی شان ہے، حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان دین حضور دی بارگاہ دے اندر ایک صاحب آئے، انہاں آ کے عرض کی تھی اے اللہ دے حبیب مینوں یہ ہو جے عمل دسو کہ میں سیدھا جنت دے اندر جاواں، مینوں انج دا عمل دسو۔ ہن نبی پاک عمل دسن لگے، امام الانبیاء سید الانبیاء عمل دسن لگے جڑا بندے نوں سیدھا جنت دے اندر لے جائے۔ پہلے نمبر تے فرمایا اللہ دی توحید تے پکا رہی، یعنی او واحد ہے، او وحدہ لا شریک ہے، او دی مثل کوئی نہیں، مثال کوئی نہیں، او قل هو اللہ احد ہے، اے اللہ دی توحید ہے۔ حضور فرماندے اللہ دی توحید دے اوپر پکا رہی۔ دوسرے نمبر تے ارشاد فرمایا نماز ادا کردہ رہی۔ تیسرے نمبر تے ارشاد فرمایا زکات دیندا رہی۔ چوتھے نمبر تے فرمایا صلہ رحمی کردہ رہی، صلہ رحمی کردہ رہی جڑا معراج دا موضوع ہے۔ قریبیاں دے نال، ماں باپ نال، بیوی نال، اولاد نال، بھائیاں نال، رشتہ داراں نال، ہمسایاں نال، متعدد کام کرن والیاں بندیاں نال چنگا سلوک کرن دا نام صلہ رحمی ہے۔ حضور فرماندے نے اگر کوئی بغیر حساب و کتاب جنت دے اندر جانا چاہندا ہے انہاں گلاں تے عمل کر لے جنہاں دے اندر صلہ رحمی بھی ہے، صلہ رحمی کرے اللہ نو بغیر حساب و کتاب جنت دا انعام عطا کر دے گا۔ یہ اللہ دیکھ محبوب علیہ السلام دا فرمانے عالی شان ہے۔ اگے صدیق اکبر دا کال سماعت فرماؤ، تاجدار صداقت افضل الصحابہ حضرت ابو بکر صدیق نبی پاک دے پہلے خلیفے دا کال ہے۔ فرماندے نے تین گلاں ٹلنی، یعنی حقیقت نے لوہے تے لکیر ہے۔ فرماندے نے پہلے نمبر تے گل ہے مظلوم جدے تے ظلم کیتا جائے اگر مظلوم صبر کر لے،
اللہ کریم مظلوم دی عزت اور زیادہ بڑھا دے گا. صبر کر لوے مظلوم جی دے تے ظلم ہویا ہوئے. دوسرے نمبر تے فرمایا جس بندے نے مال ویچن دی خاطر جھوٹ بولے آؤ, حضرت صدیق اکبر فرمانے اللہ کریم او دے رزق دے وچوں برکت ختم کر دے گا. جنہیں مال ویچن لئی جھوٹ بولے آؤ, جھوٹ لعنت ہے جھوٹیاں دی اوپر اللہ تعالیٰ دی. سچ تو کم لینا چاہیے, جھوٹ تو بچنا چاہیے. نبی پاک نے ایک موقع تے ایک بندے دے ذمہ لایا کہ میرا اونٹ فروخت کر دیں, ویچ دیں. مکے دی منڈی دے اندر یہ اعلان نبوت نہیں سی کیتا. حضور نے عیب بھی دس دیتا کہ ویچن لگیاں دا عیب بھی بیان کریں. یہ اونٹ چلدا چلدا رک جاندا ہے, دا پٹھا چڑھ جاندا ہے. حضور چلے گئے کسے کام وچ مصروف ہوئے, جدے ذمہ لایا سی انہیں اونٹ تا ویچ دیتا لیکن اونٹ دا عیب نہ دسیا. مال پکڑ لیا. ادھر حضور آئے, فرمایا ویچتا ہے جی میں ویچ دیتا ہے لیکن عیب دسنا یاد نہیں رہا. حضور نے فرمایا چنگا کام نہیں کیتا, مال پکڑیا. نبی پاک انسانیت دا درد دیکھنا, لوگاں دی فکر دیکھنا. حضور چلے اس طرف جدھر وہ قافلہ جا رہا سی, جدے وچ او بندہ مجوسی جنہیں حضور دا اونٹ خریدیا سی جدے اندر نقص سی. نبی پاک اس قافلے نو روکیا, اس بندے تک پہنچے. کہن لگے بیلیا جس بندے نے اونٹ تینوں ویچی ہے دراصل اونٹ میرا ہے, انہیں تینوں عیب نہیں دسیا. اے اتنا صبر کرن تو بعد رک جاندا ہے, اندا پٹھا چڑھ جاندا ہے. ہن تیری مرضی ہے, چاہے تا مال لے لے چاہے اونٹ واپس دے دے, قیمت کم لینا چاہنا ہے. انہیں کہا نہیں جی میں راضی ہوں, تہاڈی صداقت تے. پورا قافلہ متاثر ہویا, اپنے علاقے چلے گئے. ادھر جدوں حضور نے اعلان نبوت کیتا انہاں لوگاں تک خبر پہنچی, انہاں نے بغیر مکے آیا کلمہ پڑھ لیا. لوگاں نے کیا کی وجہ ہے, انہاں کیا جیڑی ہستی اللہ دی مخلوق نو دھوکا نہیں دیندی اور رب نو کیویں دھوکا دے سکدی ہے. کرو مہربانی تم اہل زمین پر, کرو مہربانی تم اہل زمین پر, خدا مہربان ہوگا عرش بری پر. کرو مہربانی تم اہل زمین پر, خدا مہربان ہوگا. مخلوق اللہ دا کنبہ ہے. جڑا بندہ اللہ دی مخلوق نال پیار کردا ہے, رب کریم دے نال پیار کردین کرتا صحیح اللہ دی مخلوق نال پیار. صدیق پاک کہندے نے پہلے نمبر تے مظلوم اگر صبر کرے اللہ دی عزت بڑھاندا ہے. دوسرے نمبر تے جھوٹ بولن والے دے مال وچ برکت نہیں رہندی. تیسرے نمبر تے فرمایا جڑا بندہ صلہ رحمی کردا ہے اللہ کریم او دی عزت بھی بڑھا دیندا ہے. چنگا سلوک اپنے عزیزاں نال جڑا کردا ہے. ہن احادیث قرآن دیاں آیتاں بزرگاں دی اقوال اور فرامین دا نچوڑ علماء نے کڈیا ہے. کہندے نے جڑا صلہ رحمی کردا ہے چنگا سلوک کردا ہے اللہ کریم ایسے بندے نال تعلق جوڑ لیندا ہے. جڑا چنگا سلوک عزیزاں نال رشتہ داراں نال کرے او دے نال رب دا تعلق جڑ جاندا ہے. ہن جی دے نال رب دا تعلق جڑ جائے. دوسرے نمبر تے اہل علم کہندے صلہ رحمی کرن والے دے خاندان تے اللہ رحمتاں دا نزول فرماندا ہے. تیسرے نمبر تے صلہ رحمی کرن والے بندہ بغیر حساب و کتاب جنت دے اندر جائے گا. صلہ رحمی چنگا سلوک ہے عزیزاں نال رشتہ داراں نال بھلائیاں نے نیکیاں نے.
اپنیاں قریبیاں نل چنگا برتاؤ دا نام صلہ رحمی ہے، بغیر حساب و کتاب جنت جائے گا۔ چوتھے نمبر تے صلہ رحمی کرن والے دی علماء کہندے نے اللہ گناہ معاف کر دے گا۔ پنجویں نمبر تے نیکیاں اللہ کریم قبول فرما لے گا صلہ رحمی کرن والے دیاں۔ چھویں نمبر تے صلہ رحمی کرن والا مصیبتاں تو بچ جائے گا۔ ستویں نمبر تے بری موت نہیں مرے گا، چنگی موت اس جہان تو جائے گا۔ جدا اپنے عزیزاں نل، ماں باپ نل، بہناں نل، بھراواں نل، بیوی نل، بچیاں نل، قریبیاں نل چنگا سلوک ہوئے گا، بری موت نہیں مرے گا۔ حدیث علماء فرماندے نے 8ویں نمبر تے صلہ رحمی کرن والے دی اللہ رزق وچ برکت ڈال دے گا۔ 9ویں نمبر تے عمر ود جائے گی۔ 10ویں نمبر تے اللہ دے فرشتے او دے تے خوش ہو جان گے، نبی پاک صاحب لالاغ دے غلامو۔ 11ویں نمبر تے اللہ کریم بھی او دے تے راضی ہوئے گا تے اللہ اپنی مخلوق دیاں دلاں دے اندر ایسے بندے دی محبت ڈال دے گا جڑا صلہ رحمی کرنا لائے گا۔ 12ویں نمبر تے شیطان مایوس ہو جائے گا، پیچھے ہٹ جائے گا کہ یہ تا خیر ہی خیر ہے، یہ تا بھلائی بھلائی ہے، یہ دا بھراواں نال، ماں باپ نال، بہن بھراواں نال، عزیزاں نال سلوک بڑا چنگا ہے، شیطان بھی او دے تو پیچھے ہٹ جائے گا۔ 11ویں نمبر تے اہل علم کہندے اللہ کریم او دے مال دے اندر، اولاد دے اندر، گھر دے اندر رب کریم برکتاں دا نزول فرما دین گے۔ آج بندے کہندے میرا سلوک تا چنگا ہے پر میرے بھرا دا میرے نال چنگا سلوک نہیں، میرا تا چنگا ہے پر میری بہن دا میرے نال چنگا سلوک نہیں، میرا تا چنگا سلوک ہے پر ابا جی ماں جی میرے نال آئے زیادتیاں کیتیاں، بیوی نے میرے نال زیادتیاں کیتیاں، اولاد نے کیتیاں، اے ہو جیاں گلاں بھی کر دین۔ انہاں دا جواب بھی اللہ دے محبوب دی حدیث تو مل جاندا ہے۔ ایک صحابی حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئے، آ کے عرض کر دینے سیدی یا رسول اللہ میں اپنے رشتہ داراں نال چنگا سلوک کردا